صلی اللہ علیہ وسلم پیش کروں گا، سماعت فرمائیے۔ خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی، جس کو نبی کی نعت سے شان سے محبت ہے میں فکرہ دوبارہ پیش کروں گا، بلند آواز سے سبحان اللہ کہیے۔ خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی، نہ اس تو ودیا کسے دی سیرت، نہ اس تو سوہنا جمال کوئی، نہ اس تو ودیا کسے دی سیرت، نہ اس تو سوہنا جمال کوئی۔ خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی، اور سجا کے محفل فرشتے یادی خدا بھی جس تے درود بھیجے، سجا کے محفل فرشتے یادی خدا بھی جس تے درود بھیجے، کمال رتبہ میرے آقا دائے جی، کمال رتبہ میرے آقا دائے نہیں ہے جس نو سوال کوئی۔ خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی، اور مقام اعلیٰ نبی دا حضرت حسین نے سر کٹا کے دسیا، اور مقام اعلیٰ نبی دا حضرت حسین نے سر کٹا کے دسیا، گواہی دین دی یہ کربلا بھی، گواہی دین دی یہ کربلا بھی کہ نبی دے ورگی نہ آن کوئی۔ خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی، نہ اس تو ودیا کسے دی سیرت، نہ اس تو سوہنا جمال کوئی۔ خدا نے جگ دے نہیں بنا